شکر ہے، شکر ہے۔ ہے تاں انہاں the phone آندا پیا۔ جی۔ جی آ، جی آ چاچا، میں بیٹھا، اپنے ڈیرے تے بیٹھا۔ آؤ، آؤ، بسم اللہ، آؤ۔ اوئے، اوئے شاکی بھرا، اوئے جازی بھرا۔ ہاں جی۔ جی، جی۔ خیر سہی، کی رولا؟ او خوشی مناؤ، او خوشیاں کرو۔ خوشیاں؟ کی ہویا؟ گل کوئی نہیں پتا۔ ہن میری گل سن لو۔ ہاں۔ او مینوں ویکھن آندے پئے میرے سوہرے۔ ویکھ، او کی؟ او لگنے اگ جناب چوں، مینوں پسند کرن آندے پئے، میرا رشتہ ویکھن آندے پئے نو۔ اللہ۔ ہاں، تے ہن گل سن لو۔ ہاں۔ اماں تے گئی نا واقف دے گھر۔ اچھا۔ او نہیں دسیا، او دس بار آئے۔ او تے رات نوں وگ گئی نا۔ او نانو ماتا پہ کچا گل مریا ہے۔ ای آکھنی، اسی اوہ گیا، واہ۔ زمیندار ہاں، چنگے پرانے زمیندار۔ ہاں۔ تے تسی اینج کرو۔ آؤ، آئے خود تے پچھے پچھے اے پروٹوکول دینا۔ اوہدی تاں نکی بہن ہے۔ لاکھ لعنت ای۔ چپ، چپ بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں بھائی، کی حال ہے نا اسد ریاض صاحب؟ کی حال ہے؟ ٹھیک ہو جی؟ ٹھیک ہو؟ بہو، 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 بہو۔ بہو جی، بہو، بہو۔ بہو نا، تسی وی بہو۔ اچھا جی، ایہہ تہاڈا ناں اسد ریاض ہے؟ جی چاچا، میں ہاں۔ کیہڑی قوم نال تعلق رکھدے ہو؟ اسی، تہانوں کوئی نہیں پتا؟ ملک ہونے آں بڑا زمیندار۔ ایہہ آ مال تے آ ڈیرہ شیرہ۔ اے مال ولی ساڈے بھرا دا ہے۔ دا شاکی۔ الحمدللہ، شکر ہے اللہ پاک دا، بڑے احسان ہن ساڈے تے۔ ایہہ تہاڈی کوئی نہیں، کوئی چاہ پانی پیواون والی یا کی حساب کتاب ہے یا؟ چاچا، میری گل سنو۔ جا۔ ہاں جی۔ نو بوتلاں جوس دی بنوا کے لایا۔ ٹھیک ہے۔ بوتلاں جوس دی؟ بھائی عباس ہو، تو آیا جی کر گیا۔ بڑے اتھے ملکاں دے ڈیرے تے آیا، خیر سہی۔ ہور گھر کوئی نہیں بندہ؟ یار، میری ماں ہے تے او گئی ہے۔ دودھ جیہڑا نا، او دودھ دی چاون آونا ہے، تے او آندا لیٹ ہو۔ ہاں۔ او کوئی ماں نے دودھ دوندا تے او چویندی پئی ہے۔ شاکی۔ ہاں جی۔ ایدے آ۔ ہاں۔ جا۔ اماں نوں آکھ وے جیہڑا نا 20 کلو دودھ دا۔ جی ہاں۔ او آندا پیا جازی، او سارا جوس بنا چھڈو۔ سارا؟ سارا۔ چلو ٹھیک ہے جی۔ ہاں۔ تے گل سنی جا۔ بڑا کوئی نہ ہویا۔ ماں نے گھراں دے پیش آ۔ ہور چاچا، طبیعت شبیعت ٹھیک ہے؟ طبیعت بالکل ٹھیک ہے۔ ایہہ رقبہ شقبہ چوکھا ہی نہیں؟ 63 ہے کلہ چاچا۔ 63 ہے کلہ۔ یعنی کہ 60 تے مڑ ہک 61، دوویں 62 تے 63، یعنی کہ اڈھائی ہک مربعے۔ تے کوئی 74 ہک مجھ ہے جی، جس چوں آ چھ آ کھلوتیاں نے، باقی اوہدے لامے پلاٹ کھلوتیاں نے، سائیڈ تے گائیں، وچھیاں علیحدہ، بکریاں علیحدہ۔ آ ٹرالی جناب، آ ہن او نویں بنوائی ہے۔ اللہ دے رنگ ہن۔ بھکھ کسا چیز۔ ایہہ دس ہووے مینوں، ایہہ گل جیہڑا نا، کیویں ہولویں جی لگدی پئی ہے۔ کوئی نہیں، معلوم تاں کریندا پیا۔ 63 کلہ ہے۔ مجھ اتنی دسدا پیا ہے۔ ٹرالیاں، ٹریکٹر دسدا پیا تے لیکن مینوں شک ہوریں جیہا لگدا پیا۔ کجھ گلاں دے وچ معلوم تاں میں وی کیتی بیٹھا۔ اے کیا گلاں کرن لگ گو آپاں تے چو؟ ساڈی اپنی گل آ تے او کردے پئے آں۔ کٹا او بھائی، پکوینے۔ اسی اپنی تے صلاح کریں۔ کٹا ہی پکوینے آں جی، ایہہ گل کردا میں۔ نہیں، نہیں یار، ایک انسان کا اپنی کرن دینا۔ بڑے تون پوی کالا ہو گیا۔ آہ کم خراب۔ تے توں انج کر۔ ہیلو۔ امی وی گم دتی ہے، کم خراب ہویا کھلوتا ہے۔ اے رلکی۔ او ایندی ماں نوں تاں سدائیے۔ گل تاں اسے نال ہی کرنی ہے۔ آ جاندی ہے، او جوس بنیندی پئی اسی دے نال، دودھ دن دودھ بکا چوا کے آ جاندی ہے۔ نہیں، نہیں، سانوں کال ہے، اساں پچھاں جاونا ہے، تے اونوں سدا۔ امداد کرو، میں جھولیاں بھر کے آئی۔ ایہہ کون ہے؟ ایہہ ساڈی گوانڈھن ہے۔ میں جی میں۔ دسو۔ صدقے، آ ویکھ، ڈیکھ۔ جھولیاں بھر کے آئی آں۔ اوئے اماں، حیا چ، اللہ دے ناں تے دے چا۔ وے بھلا ہوسی، وے میں دعا دا کھاندے۔ وے خدا دے ناں۔ اوئے اماں جناب جو چھٹی جاوے۔ ایہو تاں گھر ویکھیا۔ اوئے اماں جناب جو چھٹی جاوے۔ اے میرے سوہرے آ بیٹھے، میں ویکھے نو۔ اوئے تمیز نال گل کر میرے نال۔ وے تے توں وی اے تسی تاں ذات دے مگروں چوڑے ہو کہ اساں زمینداراں نال ساک پکڑیندے ہو۔ اے ہے، واللہ کرنا ماری۔ نہیں، تسی اساں زمینداراں نال ساک کریندے پئے ہو۔ اے چگالا، مصلی بندے ہوندے تاں مصلی برانڈ ہوندے۔ اے ہے، تساں وی تاں مصلی لگدے ہو۔ تینوں اگے وی ہک گل کیتی آ نا، بھئی جیہڑیاں گلاں اے بندہ اے کردا پیا، مینوں انہاں گلاں اچ ڈاؤٹ ہے۔ او میں تاں پہلے بولیا سی تے موٹر جد منٹ نکالیا، مینوں مار وریام انجے بندے آ دے۔ تے پچھوں اوندی اماں وی تاں آئی ہے، اوندی وی تاں آواز او آئی ہے۔ اے ذات دے ہوندے نہیں۔ مار وجی میری ماں، میرا رشتہ ونجا چھڈے۔ اے ہے نہیں ذات دے مصلی۔ اے کجل لائی ودیاں۔ پاواں کجل؟ کجل باہر آؤ جناب، توں تے چھٹی جاویں، باہر آؤ۔ اے کجل پا اودے۔ بھائی، ساڈا اس رشتے توں جواب تے دھوتا تے کچھ تے جگہ ساڈے علاقے وال ٹپے نا، میں تیرے کتیاں کولوں رت پیوا آ مارڑی، ایڈا نہ چویں، کتے اساں وی رکھے ہوئے۔ اے خا، گلاں کریندا لالٹین نال لئی ودا اے۔ ایویں لاٹے بن کے اللہ سم شام نوں 50-50 روپیہ لا کے 10,000 دی کر کے آندی، اساں کہیں دے گھروں کھانے، اک ساڈے ہے ڈکا کتا سا بولائیں دے ہی نا۔ اے خا، میڈا پتر، ایڈا سوہن تڑا، توں کیڈا کوڑ ہے، اے کیڈا کوڑ ہے۔ اے میں مسلحن لا دیساں تیکوں چنگے گھر دی، جیڑھی کجل وچ ایندی وجہ رتیاں گلاں والی نادرو۔ انہاں دیاں گلاں سنی رکھنیاں نے۔ چل نکل۔ مینوں انہاں تے جو کاوڑ چڑھی کھلوتی ہے۔ اوئے۔ او میں تینوں پیا آہنا۔ اے مریندا تاں ویکھ، اللہ سا میں ہوجری کھادی ہوئی ہوندی تاں میں تہاڈے جیہے کوں پلے نہ بندی۔ اے میں ہوجری والا مونگر کھادی آں، اے کھڑے روے آئی تھائیں۔ اے آکھا، اے پترا، او تیکوں چھچھڑیاں دی قسم ہے تے ہوجری دی، انہاں دی ہوجری کڈھ۔ اے دھیری، آ گئے نی، اے مصلی تبرین۔ اماں، اماں۔